اور ککھ عقیدت دی میں، جیویں میری حاضری ہے، میں انشاءاللہ کردا۔ ککھ مُل نہیں مرشد، استاد جی، ککھ مُل نہیں میرا، میں بھاویں ٹکڑا سونے دی ڈلی دا بن جاواں، پھل بن جاں باغ دا میں بھاویں، بوٹا بھاویں میں کلی دا بن جاواں۔ اور ہک عرض ہے میری رب سوہنا، سائیں قسمت بھلی دا بن جاواں، ککھوں لکھ ہو جاواں بدر جے میں جھاڑو نجف دی گلی دا بن جاواں۔ مہربانی۔ ککھوں لکھ ہو جاواں بدر جے میں جھاڑو نجف دی گلی دا بن جاواں۔ اور اونج میں کی، میری اوقات کی اے، ذرا میں تاں مٹی دی دھوڑ دا ہاں، جیہڑا ہاں میں عیباں دے نال بھریا، پورا کدن کوئی میں دستور دا ہاں۔ اور لکھاں عمل وی ہوون کول میرے، عملاں نال وی نہ منظور دا ہاں، ہکو بدر وسیلہ بخشش دا، او ہے جو امتی حضور دا ہاں۔ مہربانی، مہربانی جی نصر اللہ بھائی۔ اور اپنی عقیدت مرشد پیر سید فدا حسین شاہ بخاری صاحب کہ حسین چاہندا، میں اپنی عقیدت دی گل کردا پیا، حسین چاہندا جے کربلا وچ تے تیر پانی وی جھل کے آندا، زمانہ ویہندا کناریاں تے ایہہ دریا سارا نکل کے آندا۔ حسین پانی دی گاہ نہیں گھتی، نالے کیتا سوال کوئی نہیں۔ ایہہ بلکہ دسیا ہے کربلا دا جو پانی ساتھوں حلال کوئی نہیں۔ او حوض کوثر دا وارث ہو کے بھلا تاں دسو بے دید کولوں، ایہہ میں نہیں مندا حسین میرا جو پانی منگے یزید کولوں۔ مہربانی جی، تسی وسدے رہو۔ ایہہ میں نہیں مندا حسین میرا جو پانی منگے یزید۔ مہربانی، مہربانی ڈاکٹر صاحب، مہربانی۔ ایہہ میں نہیں مندا حسین میرا جو پانی منگے یزید کولوں۔ میری حاضری ہو گئی اور میری حاضری دا پہلا شعر کہ تیرے، قافیہ ویکھنا مرشد، استاد جی، ملک ارشاد بھٹو صاحب، تیرے شروع توں بدر نصیب وچ ہوئیاں سنگتاں دیاں چھٹیاں گڑ لدیاں۔ تساں حکم کیتا بھئی نواں سنینا ہے، تے میں نویں انشاءاللہ نویں قافیے تے نویں شعر سنیساں۔ کہ تیرے شروع توں بدر نصیب وچ ہوئیاں سنگتاں دیاں چھٹیاں گڑ لدیاں۔ تیرے شروع توں بدر نصیب وچ ہوئیاں سنگتاں دیاں چھٹیاں گڑ لدیاں۔ میں جیہے مجبور نمانے دے حصے آئیاں آئیاں تھڑ لدیاں۔ اور استاد جی، ہے ربو کوئی نہ لیکھ لکیراں تے، نی توں مار ترٹیاں جوڑ لدیاں۔ لد ٹریاں ٹریاں تھڑک پئیاں، جد ڈھٹھیاں ڈھٹھیاں مڑ لدیاں۔ مہربانی، مہربانی، تسی وی پہنچ جاسو انشاءاللہ شعر تک۔ ملک ارشاد بھٹو صاحب کہ وڈیائی دے عرش توں بے تکیائی دے، تیرے محمل جدن پھکار آؤنا ہے۔ مہربانی۔ وڈیائی دے عرش، نصر اللہ بھائی، سمیع بھائی، افضل بھائی، وڈیائی دے عرش توں بے تکیائی دے، تیرے محمل جدن پھکار آؤنا ہے، تیرے محمل جدن پھکار آؤنا ہے۔ نرا توں نہیں بھلیاں چولاں دا، جگ سنسی انج کڑکار آؤنا ہے۔ اور پیر صاحب، سر آئیاں توں کیویں پیر نکلدے، اوداں بدر تینوں اعتبار آؤنا ہے۔ سنے پاویاں بھنے محمل دا، سر جدن جناب دے بھار آؤنا ہے۔ مہربانی جی، تسی وسدے رہو۔ اور مہربانی مرشد کہ چا پھبدیاں وطن نماشی چھڈیا ہے، لگی اندر آندے رہ گئی ہے۔ مرشد، مہربانی، مہربانی۔ کہ چا پھبدیاں وطن نماشی چھڈیا ہے، لگی اندر آندے رہ گئی ہے۔ جیہڑی کرنی ہائی تے کر نہیں سکیا، وٹو صاحب، گل سجن نوں او رہ گئی ہے۔ مہربانی، جیہڑی کرنی ہائی تے کر نہیں سکیا، گل سجن نوں او رہ گئی ہے۔ اور ڈاکٹر صاحب، انجے فجر توں باہر تے پیشی دیگر، جند لبھدی ٹوہ رہ گئی ہے۔ ہن بھج کے دس پردیس توں لئی، کدے بدر چھٹوہ رہ گئی ہے۔ مہربانی، تسی وسدے رہو۔ ملک ارشاد بھٹی صاحب، وارث بھائی، کہ تہاڈی تھاں تے بدر میں لہو لایا ہے، میرے لہو دے مل وٹیا ہے چا۔ تہاڈی تھاں تے بدر میں لہو لایا ہے، میرے لہو دے مل وٹیا ہے چا۔ میرے نال جے چوکھے نہ چونے، او میرے سنگویں پیر اٹیا ہے چا۔ مہربانی، اور جندی سمجھ کے نوکر ہک واری، میرا فخر توں سر پٹیا ہے چا۔ مینوں سٹن دی جے کدے جگ کھلے، میتھوں وار کے جگ سٹیا ہے چا۔ مہربانی۔